اب آپ کے سامنے تشریف لاتے ہیں محترم جناب حافظ محمد قاسم صاحب گرایا اور بیان فرماتے ہیں۔ حافظ محمد قاسم صاحب گرایا۔ إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه الذين هم خلاصة العبد العلباء وخير الخلائق بعد الأنبياء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها النبي إنا أرسلناك شاهدا إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد
اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم وعلى آل إبراهيم إنك مجيد. واجب الاحترام علماء کرام، قابل صد احترام بزرگوں، عزیز بھائیوں، آج کا یہ خوبصورت پروگرام بعنوان سیرت صاحب قرآن، سارے کہہ دو صلی اللہ علیہ وسلم، انعقاد پذیر ہے اللہ تعالی ہم سب کو امام الانبیاء حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کی سیرت مبارکہ کے مطابق زندگی گزارنے کی توفیق عطا فرمائے۔ سورۃ احزاب کی جو آیت مبارکہ تلاوت کی گئی، اللہ تعالی نے قرآن مجید کی زبان میں نبی اکرم صلی اللہ علیہ وسلم کی کچھ خوبصورت اوصاف بیان فرمائی۔ ویسے تو نبی پاک صلی اللہ علیہ وسلم اس کائنات کی وہ عظیم ہستی ہیں جن کو اللہ تعالی نے اتنے اوصاف عطا فرمائے ہیں کہ اس کائنات ہستی میں کوئی انسان
ان کے اوصاف کو کما حقہ بیان کر ہی نہیں سکتا۔ اردو سمجھ آندی نے جی جی اللہ تعالی نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو اتنیاں اچیاں صفتاں عطا فرمائیاں، اتنے اعلی محاسن عطا فرمائے کہ دنیا دے اندر کوئی انسان انہاں دی انہاں صفتاں دا تذکرہ کما حقہ نہیں کر سکتا، بلکہ ساڈے کول تا او زبان ہی کوئی نہیں کہ اساں نبی اکرم صلی اللہ علیہ وسلم دیاں صفات دا حق ادا کر دیواں۔ اللہ تعالی چونکہ بلند و بالا ذات ہے اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نو ان ساریاں صفتاں عطا کیتیاں، اچا آکھو اچا، تھوڑے تھوڑے آدھے اللہ ایک ہدو آدھا ایک ہدو آدھا ایک او اس پرلے کونے چو آدھا فرض کفایہ ادا کر دے پے ہو۔ یہ ساریاں صفتاں کہیں عطا کیتیاں؟ اللہ نے عطا کیتیاں۔ جس عطا کیتیاں او آپ ہی جاندا کہ او کیڑیاں اچیاں صفتاں، لا يمکن الثناء کما کان حقہ، بعد از خدا بزرگ توئی قصہ مختصر، بس اساں تساں اتنی گل آکھ سکدے ہاں کہ اس ساری کائنات تو اعلی اللہ دی ذات تو تھلے، یہ زبان سمجھ آندی نے؟ ساری کائنات تو اعلی اللہ دی ذات تو، رب تو تھلے تے ساری کائنات تو بلند۔ اگر کوئی ہستی ہے تو وہ ہستی نبی اکرم صلی اللہ علیہ وسلم تھی۔ تو اللہ تعالی نے اپنی کلام اس عظیم ہستی دیاں صفتاں دا تذکرہ کیتا، یا اساڈی زبان انہاں دی سیرت دا تذکرہ کیتا۔ شان نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بیان کرنے والی ذات اللہ دی تے زبان اللہ دے قرآن دی۔ سبحان اللہ۔ ایک اللہ دے نبی دی شان تاوبے نا جڑی ملا علماء فضلاء فقہاء محدثین متکلمین واعظین خطباء ادباء نظماء زعماء اے لوگ بیان کر دیں، کوئی تقریر کوئی تحریر
لیکن ایک میرے نبی دی شان تے مرتبہ تے علو او وے جڑا اللہ آپ بیان کرتے ہیں. اور اساڈے تہاڈے اتے اس پوری انسانیت دے اتے خصوصاً اہل ایمان دے اتے تا اللہ بہت بڑا احسان کیتا. اتنا عظیم احسان اللہ تعالی کیتا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم جئی عظیم ہستی اساں عطا کی تھی. اے اللہ دا کیوے اچھا آکھو. میں انہیں طالب علم جا تے طالب علم والیاں گلاں باتاں. اے اللہ دا کیوے احسان ہے. ویسے اگر تساں تے میں ویکھاں نا اللہ تعالی نے ساڈے اتے بے شمار احسان کیتے. اے آسمان بھی اللہ دا ساڈے تے کیوے. اے زمین کہیں بنائی اے بھی کس دا احسان ہے؟ اللہ دا احسان ہے. اے دریا، اے ندیاں، اے نالے، اے سمندر، اے پانی، اے حشرات الارض، اے کیڑے مکوڑے، اے حیوانات، اے سارے پہاڑ، اے سب کچھ اللہ نے ساڈے تے کے کیتا. تساں تے میں اگر اپنے 6 فٹ دے وجود وچ ویکھاں نا تو اللہ تعالیٰ اے ہاتھ بھی کہہ دیتے، اے اکھاں کہہ دیتیاں. اے کس دا احسان ہے؟ اللہ دا. اللہ ان ساریاں چیزاں دتیاں نا اللہ تعالیٰ آکھیا اے ساریاں میریاں نعمتاں نے. کیون میریاں نعمتاں. ہاتھ بھی اللہ دی، زبان بھی اللہ دی، اکھ بھی اللہ دی، دل تے دماغ بھی اللہ دی، اولاد بھی اللہ دی. اے ساریاں کہہ دتیاں اچھا آکھو اللہ دتیاں. اللہ تعالیٰ فرمایا میں اتنیاں تساں نعمتاں دتیاں، اتنیاں نعمتاں عطا کیتیاں. وَإِن تَعُدُّوا نِعْمَتَ اللَّهِ لَا تُحْصُوهَا. میریاں اتنیاں نعمتاں کہ تساں شمار کرنا چاہو تا گن نہ ہو سکدے. تساں گندے گندے مک ویسو اللہ دیاں نعمتاں گنن وچ اتنیاں نعمتاں. پر اللہ تعالیٰ نے کسی ایک نعمت نو بھی بطور احسان دے ذکر نہیں فرمایا. اللہ تعالیٰ نے جس ویلے نبی اکرم اگے بھی جلسے تے ویندے رہندے ہو سو ویندے رہندے ہو جلسے وہ جلسے جاندے رہندے ہو تھوڑے جے بیدار ہو کے بہو یار. نبی اکرم صلی اللہ علیہ وسلم نو اللہ نے مبعوث فرمایا تو اللہ آپ آکھیا میں احسان کیتا نے. پہلے کتنی چیزاں دتیاں انہوں نے احسان نہیں آکھیا. نبی پاک صلی اللہ علیہ وسلم نو بھیج کے اللہ کے کیتا احسان کیتا. رب ذوالجلال خود فرماندے لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتی ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ. اللہ پاک فرما دن پکی گل نے لقد تاکید دا جملہ اللہ نے ارشاد فرمایا. تاکیدن اللہ پاک فرماندن قسم چاہ کے اللہ پاک فرماندن من اللہ علی المؤمنین میں احسان کیتا ایمان آلیاں اتے میں احسان کیتا ایمانداراں اتے
کیڑا احسان اللہ فرماندے اذ باس فیہم رسولا میں جس ویلے بھیجیا انہاں دے وچ ایک عظمت والا رسول اور او رسول کہ ہوری جنس دا کوئی نہیں من انفسہم انہاں دے وچوں بھیجیا او انسان تا او رسول بھی اچھا پتہ نہیں میں نے سمجھ نہیں پی آندی یا تہن سمجھ نہیں پی آندی ایک گل تے ہے وچ یا تو سامنے ڈیٹ بنے بیٹھے وا بولنا کوئی نہیں یار ایڈا بخل نہیں کرنا چاہیے بندے نو بولنا چاہیے کوئی سیاسی جلسہ تو ہویا تو تساں سارے نعرے پہ مار دے وا قدم بڑھاؤ اساں تواڈے نال نعرہ تکبیر نعرہ مصطفی اس نعرے دا جواب دیو یا نہ دیو تہاڈی مرضی کم از کم میرے نال جواب دے سو پکی گل ہے لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم اللہ پاک فرمائندے میں احسان کیتا پہلے اتنیاں چیزاں دتیاں اللہ فرمائندے تعدو نعمت اللہ لا تحصوا پر جدو آمنہ دے لال نو بھیجیا آمنہ دے لال نو دنیا وچ بھیجیا مبعوث فرمایا اللہ فرمایا من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم میں احسان کیتا ایمانداراں اتے میں انہاں دے وچ اپنا عظمت والا رسول بھیجیا تے انہاں دی جنس دے وچوں بھیجیا اس رسول دا کم کیوے میں کیوں بھیجیا اس رسول نو اس رسول دی بے صد دا مقصد کیوے مقاصد بے صد اس رسول دے کے من اللہ نے 10 سٹن اساں تساں تا بنائی کھلتیاں بس آزان ہوندی پئی ہوے اشہد ان محمد رسول اللہ دے جملے سن کے اپنے انگوٹھیاں نو چم گھننا بعض لوگاں اے سمجھیا ہویا بعض لوگاں نے سمجھیا ہویا بس کچھ روپیاں دیاں جھنڈیاں لا سٹو کچھ کمکمے لگا دیو کوئی ایو جیاں پہاڑیاں نکیاں نکیاں گلیاں تے بازاراں وچ بنا دیو یا انہاں دے روضہ مقدس دیاں شبیاں بنا دیو اے لوگاں مقاصد سمجھن نہ میرے مسلمان بھائیو اللہ تعالیٰ نے خود نبی اکرم صلی اللہ علیہ وسلم دی بے ست دے بھیجنے دے مقاصد ذکر کیتے اللہ فرمائندے انہاں دی بے ست دا مقصد وے یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ اللہ پاک فرمائندے انہاں دے آمن دا مقصد وے یتلو علیہم میرا پیغمبر آ کے انہاں قرآن سنائندہ تساں تے میں تا قصے کہانیاں سننتے خوش رہندیاں فلانے بڑا سونا قصہ حضرت یوسف علیہ السلام دا سنایا فلانے بڑا قصہ سنایا قصے تے کہانیاں یاد رکھ دیاں نہ میرے بھائیو پیغمبر دی بے ست دا مقصد یتلو علیہم آیاتی اس نو پڑھ پڑھ کے سناونا اللہ وقت حکم دے کے آدن اتلو ما اوحی الیک ھذا الکتاب میرے پیغمبر پڑھ پڑھ کے سنا او چیز جڑی اساں تیری طرف وحی کیتی ہے او پڑھ پڑھ کے انا سنا اللہ فرمائندے یتلو علیہم آیاتی اللہ دے پاک پیغمبر نو اللہ نے بھیجیا ہے تاں جے او قرآن سنائیں تے
اللہ دے نبی نے آ کے انسانیت نو جس ویلے باز کرنا چاہ، انسانیت نو جس ویلے اپنی او بے صد مقاصد پورے کرنے واسطے نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے انسانیت نو بلایا تا اللہ دے پیغمبر نے انہاں اللہ دا قرآن سنایا۔ تساں بھی قرآن سن سو یا کو اور جی اللہ پاک، میں بہرحال عرض کر رہا، اللہ پاک فرمایا میں احسان کیتا، بڑا احسان کیتا ایمان والےاں اُتے کہ میں انہاں دے وچ اپنا رسول بھیجیا، گویا کہ آمنہ دے لال نو بھیج کے اللہ اساں ساریاں تے کے کیتا، احسان کیتا۔ ہن آدن الانسان و عبد الاحسان، انسان احسان دا بندہ ہے، اللہ نے احسان کیتا ہے تو ہن اس احسان اساں کے کرنا ہے؟ ایسا خالی جلوس کرنے جی کی خیال نے؟ خالی دو جھنڈیاں لا کے بس خوش ہو بننا ہونا نہ میرے بھائیو، اصل کا میوے اللہ تعالی نے جس کم واسطے نبی اکرم صلی اللہ علیہ وسلم نو مبعوث فرمایا، جیڑی گل انہاں آ کے سن دسیے، جیڑا دین سن آ کے انہاں نے دتا ہے، عطا کیتا ہے، تیرا تے میرا کم قیامت تک آمن والیاں دا کم ای وے کہ اساں اس دین نو اپناویے۔ اے احسان دا بدلہ ہو سی، اے احسان دا شکریہ ہے۔ کوئی بندہ کسی تے احسان کردا بندہ شکریہ ادا کردا نا، ساڈا شکریہ ای وے کہ اساں اس پیغمبر دی سیرت نو اپنا لویے، اس پیغمبر دی سیرت تے چلن لگ پواں، اس پیغمبر دی سیرت 6.5 فٹ دے وجود تے بھی ہونی چاہیے کہ نہیں؟ سچی گل ہے۔ سارے خاص کر میرے جوان بھائی جڑے ہو سارے منیندے انہیں اس گلاں کہ اللہ دے پیغمبر دی سیرت 6.5 فٹ دے وجود وچ نظر آنی چاہیے نا۔ خدا دی قسم اے علماء بیٹھے نے جنہ نہیں ویکھیا نا نبی نو، او صحابہ نو ویکھ کے تے اللہ دے نبی دی سچائی دا اقرار کر کے دے۔ اج تساں تے میں بھی اس کیٹیگری وچ ایواں سن تک تکیندا تا مسلمان تھی انہاں ہی پرا ویندا پیا۔ سوچو سوچو ذرا کہ اساں تساں بھی اس سیرت تے چل رہے ہیں، سن دے نا کنا دی لذت حاصل کرنے واسطے، کنا دی لذت حاصل کرنے واسطے اج اساں سیرت دے جلسے سن دیاں کر دیاں، لوگ باز کر دین، عوام سن دیے، مسیت تو باہر نکل دیاں، سود اساں پہ کھاندیاں، شراب اساں پہ پیندیاں، رشوت دا مال اساں پہ کھاندیاں، اپنے 6 فٹ دے وجود تے پیغمبر دا نین نقشہ ساڈے وجود تے ہی کوئی نہیں، ساڈے گھر وچ کوئی نہیں، ساڈی دکان تے کوئی نہیں، ساڈے بازار وچ کوئی نہیں، ساڈیاں محفلاں وچ کوئی نہیں، ساڈے محلیاں وچ کوئی نہیں۔ مسلمان آپ اپنے ہاتھ نال اپنے گھر دے وچوں میرے پیغمبر دے دین دا جنازہ کڈ دیندا، کڈدا پیا کہ نہیں؟ اج ساڈے گھر چوں قرآن دی تلاوت نکلی ویندی تے ٹیلی ویژن، گل سچی یا کوڑی ہے؟ ہن تھوڑے تھوڑے یارا چپ کر گئے ہو، ناراض نہ ہو گئے، چپ ہی کرنا گل سچی نا بھائی، یہ ہوندا پیا کہ نہیں؟ اے بزرگ بیٹھے پوچھو، جس ویلے پارٹیشن نہیں ہوئی نا، اے پاکستان تے ہندوستان تقسیم کوئی نہیں ہویا ہے، اس ویلے اگر کوئی بندہ کسے دا مہمان آ بنجے آنا تو محلے وچ گزردا آئی تو پتہ لگ ویندا آئی اے گھر مسلماناں دا تے اے غیر مسلماں دا،
کنجے پتہ لگدا ہی کہ مسلمانوں دے گھر سویرے سویرے اللہ دے قرآن دی تلاوت پئی ہوندی ہے، بچے تے بچیاں تے عورتاں سارے قرآن پہ پڑھدے ہوندے تے ہن اج میں آ رہا سا تو ڈرائیور لا دیتا نا وہ اپنا نظام، میں اس نے آخیا یار بند چکر کہ جی سارے سن دین، میں آخیا چل یار آہستہ چکر ساڈے کن تو بچا نا، پر اس بھی آخیا میں بھی پکا مسلمان ہوں، شک کوئی نہیں میرے اسلام وچ بھی، تساں تو کوئی نہیں سن دیو نا، اج جلسہ سیرت دا سنن آئے نا، اج اس مسیت وچ بہ کے خدا نال وعدہ کر سو، مولویاں نال نہیں، خدا نال، اج تو بعد انشاءاللہ اسی دل ارادہ اے گندگی اپنے کنا نال نہ سن ساں، ہن اے بڑکڑے دا آکھدے پین تے جوان آدن ہن سوچ ساں باہر نکل کے اساں تو اپنے موبائلاں وچ بھی سارے انے بھرے ہوئے، بہرحال اللہ تعالی نے احسان کیتا مسلمانوں کہ اللہ نے کس نو بھیجیا؟ نبی اکرم صلی اللہ علیہ وسلم نو، او پیغمبر مبعوث فرمائے جنہ دیاں صفتاں اللہ قرآن وچ ذکر کیتیاں، اور ان سمجھو خدا دی قسمیں اس قرآن پاک دی آیت جڑی میں تلاوت کیتی ہے اللہ سمندر نو کوزے وچ بند کر دیتا، رب ذوالجلال فرماندے یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا۔ اللہ پاک فرمائندے ذرا تذکرہ سنو نبی اکرم صلی اللہ علیہ وسلم دا کرنے والی ذات اللہ دیے تے زبان اللہ دے قرآن دیے، اللہ تذکرہ فرما دن قرآن مجید دے اندر یا ایھا النبی انا ارسلناکا، پہلی صفت اللہ بیان کیتی یا ایھا النبی، دوئی صفت بیان کیتی انا ارسلناکا، رسول ہومن والی صفت بیان کیتی، تری صفت اللہ ذکر فرمائی شاہدہ، چوتھی ذکر فرمائی مبشرہ، پنجویں ذکر فرمائی ونذیرہ، چھویں ذکر فرمائی وداعیا الی اللہ، ستویں ذکر فرمائی وسراجا منیرا۔ اے پنج چھت صفتاں اللہ نے ذکر کیتیاں، بات اللہ نے ابتدا کنجے کیتی، اللہ فرمایا یا ایھا النبی، اللہ نے توہن تے من ادب سکھایا، کی سکھایا؟ ادب سکھایا اللہ تعالیٰ نے، ادب سکھایا اللہ تعالیٰ نے، اللہ نے دسیا ہے جے میرے نبی نو مخاطب کرنا مقصود ہوئے تہاڈا تبت میرے نبی نو انجے آن تساں بھی مخاطب کرے ہو جے میں اللہ نے اپنے نبی نو مخاطب کیتا ہے۔ اللہ تعالیٰ نے اے انداز صرف نبی اکرم صلی اللہ علیہ وسلم واسطے اختیار کیتا، اس تو پہلے جتنے بھی اللہ دے سچے پیغمبر دنیا وچ تشریف لے آئے اللہ تعالیٰ نے انہاں نبیاں بھی مخاطب جس ویلے کیتا تا اللہ نا لے لے کے بلایا، نا لے لے کے بلایا۔ حضرت آدم علیہ السلام پہلے ساڈے انسان تے پہلے نبی ون، اللہ نے جدو انہاں نوں مخاطب کیتا تا اللہ نے فرمایا یا آدم،
اسکن انت وزوجک الجنتا، اللہ نے مخاطب کیتا آدم علیہ السلام نو تا نا لے کے بلایا، یا آدم، اے آدم تساں بھی تے تہاڈی بیوی بھی جنت وچ رہو، جتھے مرضی نے ونجو، جو مرضی نے جنت وچوں کھاؤ۔ اللہ تعالی نے وت آدم ثانی پیغمبر حضرت نوح علی نبینا علیہ الصلوۃ والسلام، او جس ویلے حضرت نوح علیہ السلام دا پتر انہاں دے سامنے، حضرت نوح علیہ السلام پتر نو سد کے پیا دن، یا بنی ارکم معنا ولا تکن مع الکافرین، او میرے بچے میرے ساتھ آ جا، میرے نال آ جا، میری کشتی وچ سوار۔ اج اس سے بچنا جڑا کشتی وچ سوار ہو ویسی، جڑا کشتی سوار نہ ہو سی او بچن نہیں لگا، او اج غرق ہو ویسی۔ یا بنی ارکم معنا ولا تکن مع الکافرین، پر اگو کیا دے ساوی الی جبل، ابا جی فکر نہ کرو میں پہاڑ تے چڑھ ویسا، ایڈا اچا پہاڑ ہے، او پہاڑ میں خدا دے عذاب کو لو، مشرک آئی نا مشرک، ہاں اس دی غیر اللہ تے ہی امید تے آس لگی پئی ہے، سمجھدا ہے پہاڑ بڑا اونچا ہے۔ اللہ دے پیغمبر فرما دے نو میرے بیٹے لا سم اليوم من امر اللہ الا من رحم، اج کہ نہیں بچنا اوہ بچ سی جس نو بچاونے والا بچا گھنے، اگر رب نہ بچائے تو بچاونے والا کون پیادا؟ حضرت نوح علیہ السلام پیا دن، اللہ دے پیغمبر پیا دن، لا عاصم اليوم من امر اللہ الا من رحم وحال بینہما الموج فکان من المغرقین۔ اتھے حضرت نوح علیہ السلام نے او غرق ہویا، حضرت نوح نے اللہ نو پکاریا، پکار کے آکھیا ان ابنی من اہلی وان وعدک الحق وانت احکم الحاکمین۔ اگو جس ویلے اللہ نے مخاطب کیتا حضرت نوح علیہ السلام نو، اللہ پاک نے فرمایا یا نوح، اللہ نے بلایا تا نا لے کے بلایا، یا نوح انہو لیس من اہلک انہو عمل غیر صالح، اے میرے نوح اے تیرا نہیں۔ ساڈے کول تے رواج ہے نا مولوی دا پتر اچا کھو، ماسٹر دا پتر تے کونسلر دا پتر بھی تے ایم پی دا پتر تے ویسے ہی ایم پی ہوندا یہ کوئی نہیں، تھانے دار دا پتر تے ڈی ایس پی لگے ہوندا، پیو تھانے دار تے پتر ڈی ایس پی ہوندا۔ اتھے تے اے رواج ہے نا پیر ہے تے اس دا پتر بھی اچا کھو، پیر دا پتر بھی بھاویں پیر ہوے نیک تے پتر ہوے بالکل چھلا مچھو آلو، او پھر بھی کہوے صاحب زیادہ صاحبن حضرت صاحب اور جتیاں چ لوگ پہ بہندن، او مسیح چ کدی نہیں گیا، نماز نہیں پڑھی، کچھ بھی کدی نہیں کیتا، پر اس دی کہ ہوندی پئی جی آج تاج پوشی پئی ہوندی ہے، اس نو خلافت پئی ملدی ہے۔ اتھے تو ہے نا رواج، لیکن حضرت نوح اللہ دے کورن پیغمبرن، اللہ دے پیغمبرن نبی رسولن اللہ دے، پر اللہ کے فرمیندن یا نوح انہو لیس من اہلک، اے تہاڈی اہل چو نہیں، اللہ میرا پترے میری بیوی دی کھوک تو جنم گداس، اللہ فرمائندے اس واسطے تہاڈا نہیں، کیوں؟ انہو عمل غیر صالح، اس واسطے تہاڈا کچھ نہیں لگدا کہ تہاڈا عقیدہ ہو رے تے تہاڈے پتر دا عقیدہ، تہاڈا عمل الگ ہے، اس دا عمل انہو لیس من اہلک۔
کیوں اللہ دے کاغذاں وچ ابوت دے رشتے نہیں چل دے، اللہ دے کاغذاں وچ نبوت دے رشتے چل دے۔ تساں تے میں سارے بھرا ہاں نا، کیوں جی او بھائی ہاں نا، کس نسبت نال؟ نبوت دی نسبت نال اساں بھائی ہاں، کہ تہاڈا تے میرا ساریاں دا کلمہ ایک ہے نا۔ اللہ دے کاغذاں وچ نبوت دے رشتے چل دے، ابوت دے رشتے نہیں چل دے اتھے۔ اللہ نے حضرت نوح نو بلایا تا نام لے کے بلایا، حضرت زکریا علیہ السلام نو بلایا نام لے کے بلایا، یا زکریا۔ حضرت ابراہیم نو بلایا نادیناہ ایا ابراہیم۔ حضرت سلیمان نو نام لے کے بلایا، حضرت داؤد نو یا داؤد انا جعلناک حنیفا نام لے کے بلایا۔ حضرت موسیٰ علیہ السلام نو طور دی پہاڑی دے قریب بلایا تے اللہ پوچھیا ما تلک بیمینک یا موسیٰ۔ حضرت عیسیٰ نو بلایا بھی تے بلائے سن بھی قیامت آلے دن تے یا عیسیٰ ابن مریم، اللہ نا لے کے بلائے دن۔ ہر سچے پیغمبر نو اللہ نے نا لے کے بلایا، پر جدو وارا آیا آمنہ دے لال حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا، اللہ نے الحمد گھن کے یا بسم اللہ دی بات لے کے والناس دی سین 3 سپارے پورے قرآن دے پڑھ ونجو۔ اللہ تعالیٰ نے پورے قرآن اچ کدیں بھی اپنے پیغمبر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو نا لے کے نہیں بلایا۔ اے اللہ سن کے سکھایا، کے سکھایا کہ تساں اساں لوگ پتہ کہ اساں یا محمد کہنا ہے، انہاں نجدیاں سڑدیاں رہنا ہے۔ خدا دے بندے او اللہ کے بندو، اے طرز غلط ہے۔ اللہ تعالی نے جڑا طریقہ دسا اس طریقے نال اللہ دے نبی نو مخاطب کرا۔ اے ادب اس سے اگر پتر اپنے پیو نو نہ لے کے بلائے تو اس پتر نو با ادب آکھ دیو۔ اگر شاگرد اپنے استاد نو نہ لے کے بلائے او شاگرد با ادب ہوندا جی؟ اگر کوئی مرید اپنے پیر نو نہ لے کے بلائے تو او مرید تا بڑے اچھے ادب والا بندہ نا۔ اے خدا دا بندہ ویکھو اس نو خدا ہدایت دے، آکھو آمین۔ اے اس تے پہ لڑدا، اے نا لکھن تے لڑدا پہ ہے۔ اساں دے بھائی ساڈے نال نہ لڑ۔ اللہ نے آپ اے طریقہ اختیار نہیں کیتا، جدو اللہ نے نہیں کیتا تو وقت جڑا تو پہ اختیار کردا اے رستہ ٹھیک اے کون غلط گل ہے جی؟ اے کو غلط گل ہے؟ بڑے صوفی لوگ ہوئے یا ایوہ النبیو، اللہ نے انداز اختیار کیتا اے نبی، نبی او ہوندا ہے او انسان ہوندا ہے جس دی طرف اللہ دی طرف وحی اتر دیے تے اللہ تعالی انہاں شریعت دے احکام دی تبلیغ دا حکم دین دین۔ یا ایھا النبی انا ارسلناک، اساں توہن بھیجیا ہے، مانا رسول بنایا ہے۔ رسول او انسان ہوندا ہے۔ اے علماء بیٹھن پوچھو جڑیاں کتاباں پڑھان دین نا سن، اے علماء کرام اپنے مدارس وچ سارے پڑھان دین، انہاں وچ جیڑی نبی تے رسول دی تعریف لکھی گئی اے عربی وچ پڑھان دین تے میں تو اپنی زبان وچ دستا۔ انا ارسلناک، دوسری صفت بیان کیتی اللہ نے، فرمایا میں رسول بنا کے توہن بھیجیا، اساں توہن بھیجیا ہے۔ او مکے والے کئی لوگ ہے جڑے آ کے اے گل آکھ دے او ویکھو جی اے
دعویٰ کر دین میں اللہ دا رسول ہاں. اگر اللہ قرآن دیون آیا, اللہ وحی اتارنی آئی, نبوت دا تاج کہندے سر تے رکھنا آیا, اللہ ولید بن مغیرہ دے سر تے چا رکھیا, عروہ بن مسعود سقفی دے سر تے چا رکھیا, ایڈے اچے مالدار تے علاقے دے چودھری تے ملک تے وڈیرے تے سردار لوگن اللہ نے قرآن واسطے انہاں منتخب کیتا. اللہ کو خدا دے لولا نزل ھذا القرآن علی رجل من القریتین عظیم. اللہ فرمایا ہم یقسمون رحمت ربک, اے لوگو تسا میری رحمت نو تقسیم کرنا لے ہو یا میں خود کرنے آلا, تسا کنے میری رحمت نبوت نو تقسیم پہ کر دے ہو. اور اے تا بڑی اچھی چیز ہے, اے دنیا وچ جڑی معیشت ہے اللہ فرمائیں ای بھی میں آپ تقسیم کریں دا, کسی ہور دے اختیار وچ کوئی نہیں. تا اللہ پاک نے رسول اس انسان نو بنا دین, او انسان ہوندا جس اتے اللہ دی طرفوں وحی اتر دیے, شریعت دے احکام دی تبلیغ دا حکم ملدا تے اللہ تعالی انہاں دے اتے کتاب نازل فرمائندن. او دنیا وچ جتنے بھی آئے ون 313 رسول آئے ون, باقی سارے نبی آئے ون دنیا دے اندر. اللہ فرمایا انا ارسلنا یا ایھا النبی انا ارسلناک, اساں تہن بھیجیا ہے تساں میرے رسول ہو. اللہ یستفی من الملائکۃ رسلا ومن الناس, اللہ ہی ہے جڑا چون کنے کریندا ملائکہ تے انساناں وچوں رسالت واسطے. اللہ تعالی اپنے رسولاں چنیندا, اس نے نبی اکرم صلی اللہ علیہ وسلم نو رسول بنا کے دنیا وچ بھیجیا. اللہ فرمائندن میں جے تہن بھیجیا ہے تکے بنا کے بھیجیا ہے. اللہ فرمائندن انا ارسلناک شاہدا, اساں تہن بھیجے گواہ بنا کے گواہ بنا کے بھیجے ہے. کیویں گواہ بنے ہوں؟ اللہ دے پاک پیغمبر اللہ دی توحید دے گواہ بن کے آئے, اپنی نبوت دے گواہ بن کے آئے, اللہ دے قرآن دی صداقت دے گواہ بن کے آئے, وحی دے گواہ بن کے آئے. اللہ دے پاک پیغمبر ابو بکر دی صداقت دے گواہ بن کے آئے, عمر دی عدالت دے گواہ بن کے آئے, عثمان دے حیا دی گواہ بن کے آئے, علی دی شجاعت دے گواہ بن کے آئے, حسنین کریمین دی ریاضت دے گواہ بن کے آئے. اللہ دے پاک پیغمبر شاہدہ گواہ بنا کے اساں تہن بھیجیا. کیویں گواہی ہے؟ حدیث بخاری وچ بھی آندی ہے, ترمذی وچ بھی آندی ہے. اللہ دے پاک پیغمبر حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم خود عرض بیان پہ فرمائندے قیامت دا میدان ہونا ہے, قیامت دا میدان ہونا ہے. اللہ تعالی سدنا ہے حضرت نوح علیہ الصلوۃ والسلام نو, آؤ ذرا میرے پیغمبر, اتھے ساری انسانیت موجود ہے, سارے انبیاء موجودن, قیامت تک آمنے والے انسان موجودن. اس مقام دے اتے اللہ حضرت نوح نو طلب پہ فرمائندے. حضرت نوح علیہ السلام تشریف لے آسن, انہاں دی قوم بھی اتھے موجود ہو سی. اللہ تعالی حضرت نوح علیہ السلام کو پوچھسن میرے پیغمبر تساں جا کے اپنی قوم نو میرا حکم سنایا کہ کوئی نہ؟ حضرت نوح علیہ السلام فرمائے سن میرے مولا میں تہاڈی توحید والا پیغام ون کے اپنی قوم نو سنایا تے 950 سال سنایا. کتنے؟ خدا دی قسم اے منہ نال آکھنا سوکھا نے, کر کے وکھامنا بڑا اوکھا ہے. 950 سال حضرت نوح علیہ السلام نو طلب کیتا گیا ہے, دسیا ون کے تساں؟ جی بالکل میں دسیا ہے. اللہ تعالی انہاں دی قوم نو بلا کے پوچھسن اوے تساں دسو
میرے نو نے میرا پیغام تن سنایا کہ کوئی نام او قوم اکسی جی ما جانا من نذیر کہ اکسن ما جانا یا اللہ ساڈے کول تے ڈرامن والا آیا ہی کوئی نہیں آیا. کون پہ یادی ہے؟ نوح علیہ السلام دی قوم پہ یادی. ما جانا من نذیر کوئی ڈرامنے والا ساڈے کول نہیں آیا. اللہ تعالی چونکہ او تا عدالت کس دی؟ اللہ دی عدالت. اتھے نہ سفارش تے نہ کوئی اور چیز, اتھے تا عدل تے انصاف. اللہ تعالی فرمائے سن میرے نو گواہ پیش کرو. حضرت نوح علیہ السلام فرمائے سن اللہ میرے گواہ حضرت محمد اچھا کھو اور انہاں دی امت میری گواہ ہے. اللہ تعالیٰ دے اللہ پاک فرمائے سن بلاؤ انہاں اے امت گواہی دے سی. نبی اکرم صلی اللہ علیہ وسلم بھی گواہی دے سن. وَكَذَلِكَ جَعَلْنَاكُمْ أُمَّةً وَسَطًا لِتَكُونُوا شُهَدَاءَ عَلَى النَّاسِ وَيَكُونَ الرَّسُولُ عَلَيْكُمْ شَهِيدًا. اللہ پاک فرمائے دن اِنَّا ارسلناک شاہداً ومبشراً اساں تو ان بھیجائے خوشخبریاں سنامنے والا بنا کے بھیجے آئے جنہاں لوگاں نے خدا دی توحید دا مسئلہ من لیا, جنہاں نے اللہ دے پیغمبر دی گل بات تسلیم کر دی. اللہ فرمائے دن انہاں خوشخبریاں سناؤ. بشر الذین آمنوا وعملوا الصالحات ان لهم جنات تجری من تحتها الانہار. انہاں خوشخبریاں سناؤ. بشر الصابرین بشر المخبتین. میرے پیغمبر سناؤ خوشخبریاں صبر کرنے والیاں بھی ایمان والیاں بھی. ونذیرا اللہ دے پاک پیغمبر نو اللہ نے نذیر بنا کے دنیا وچ بھیجیا ہے جڑے خدا دے پیغمبر دی گل تسلیم نہیں کر دے, اللہ دی وحدت نو نہیں تسلیم کر دے, خدا دی توحید دا مسئلہ نہیں مندے. اللہ نے فرمایا ڈرا میرے پیغمبر نہ ڈرا, اس عذاب کو لو ڈرا. فرمایا ان هو الا نذیر بین یدی عذاب شدید. اس عذاب شدید دے آمن تو پہلے میں تو ڈراندا پیا. اللہ کو فرمایا وداعیا الی اللہ میں تہن دائی اللہ بنا کے بھیجیا ہے. تہاڈا کم کی بے لوگاں نو دعوت دیونی, دوگاں نو بلاونا کینڈے پاسے. چپ کر گئے ہو بنالی صاحب کو ڈر تو نہ ہو گئے؟ ہاں وہ دعوت انہوں دی بھی ہے مطلب تجھے سمجھو با کو اور دعوت ہے. وداعیا الی اللہ لوگاں نو بلاؤ کینڈے پاسے. تواڈے پاسے نہ پیدا کس دے پاسے؟ اچھا آکھو. وداعیا الی اللہ باذنہ اپنی مرضی نال بھی نہیں میرے حکم دے نال بلاونا ہے. اللہ دے پاک پیغمبر دائی اللہ بن کے آئے ون کدے فارام تے کھلو کے پیا دن اوے لوگو پڑھ لو لا الہ اچھا اچھا اے دعوت دیتی جا رہی. بت اللہ دے پاک پیغمبر فرمائندن قل ہذہ سبیلی ادعو الی اللہ علی بصیرۃ انا ومن اتبعنی وما انا
من المشرکین۔ اللہ دے پیغمبر بھی فرمائیں دن اوے لوگو آؤ، اے مینڈا راہ نے، اے میرا رستہ ہے، میں اس سے تے چل کے تہن بھی دعوت دیندا۔ دنیا میں ہر کوئی دعوت دیندا، کوئی آدھا ادھے آ جاؤ، کوئی آدھا ادھے آ جاؤ۔ اج کل لوگ آدھن کوئی آدھا نون وچ آ جاؤ، کوئی آدھا پی وچ آ جاؤ، کوئی آدھا کاف وچ آ جاؤ، کوئی آدھا ٹی وچ آ جاؤ، کوئی آدھا فلاں پاسے آ جاؤ۔ کوئی کدھر پہ دعوت دیندا ہے، کوئی کدھر پہ دعوت دیندا ہے۔ او لوگو اس دور گھٹا ٹوپ اندھیر نگری دے اندر الحمدللہ ثم الحمدللہ جمعیت اشاعت التوحید و سنت او خدا دی دھرتی تے او ایک حق دا قافلہ ہے، جس قافلے دا چھوٹے تو چھوٹا کارکن لے لو، بڑے تو بڑا لیڈر تے عالم تے استاد لے لو، مقرر تے باعث لے لو، جڑے بھی من انہاں دی دعوت دو بندن چھوٹی مسجد یا بڑا مجمع ہے، پوری کائنات ہے، اللہ دی مخلوق ہے، اے پوری دھرتی ہے، پورا ملک ہے، ہر گلی کوچے ہر شہر کریے بستی دے اندر دعوت دتی جا رہی۔ اوے لوگو سجدے دے لائق صرف ایک اللہ، اللہ تو سوا سجدیاں دے لائق کوئی نہیں، رکوعاں دے لائق کوئی نہیں، پھیریاں دے لائق کوئی نہیں، نفع نقصان دا مالک اس تو سوا کوئی نہیں، نظر دے لائق اس تو سوا کوئی نہیں، نیاز دے لائق اس تو سوا کچھ زور تک تساں بھی لا سکتے ہو، اس تو سوا حاجت روا، مشکل کشا، دافع البلا کوئی نہیں، حاضر و ناظر، عالم الغیب، مختار مطلق، بگڑیاں بنامنے آلہ، مقدمیاں تو رہائیاں دلاونے آلہ۔ اللہ دے پاک پیغمبر نو بھی میرے رب نے دائی اللہ بنایا۔ اللہ دے پیغمبر بھی فرما دن ہادی سبیلی ادعو الاللہ۔ اللہ فرمایا میرے پیغمبر میں تہن بنا کے بھیجیا کہ وے بداعیم الاللہ باذنی، میں تہن داعی اللہ بنا کے بھیجیا ہے۔ میرے پیغمبر نے دعوت دیتی ہے، لوگاں نو بلایا ہے اللہ دے پاسے، اللہ دی کتاب دے نال۔ سنائی کیڑی شے وے؟ قرآن سنایا ہے۔ اللہ دی قسم ہے انسان تا انسان رہ گئے، جنہ سنیا کنا تھوڑے علاقے جن ہوندے سارے جن تو نہیں بیٹھے ہو، جن ہوندے تو ہیں نا، ہوندے تو شریف حسن تھوڑے علاقے دے جن جی اچھا پیچھے مولوی صاحب دستے پہنے بڑے شریف ہیں، کیوں تو آنے کوئی جن پوندے شوندے تو کوئی نہیں نا، اچھا تائیں تو پیادن بھائی شریف ہیں نا، کد نہیں آئے۔ جنہ سنیا قرآن صاحب قرآن دی زبان چو سنیا، اللہ دے پیغمبر نماز پہ پڑھیں دن تے جنہ دی جماعت لکھی بہندی ہے، او جن اپنے گھارج پریشان ہے، ایک در میٹنگ چا بلائی نے یار کچھ کریے دیکھئے تا صحیح، اساں پہلے اتا ویندے ہیں، اتھے ون کے فرشتے جڑی گل بات سن کر دے، ایک گل سن کے ایک سچ سن کے تھلے آ کے 100 جھوٹ ملاندے ہوندے ہیں، اپنی دکان پہ چلیندے ہیں، خوش خبریاں یا پیشن گوئیاں پیاں ہوندیاں، مرید آندے پئے، نظرانے چل دے پئے ہوندے، آستانے چل دے پئے، پتہ نہیں یکا یک کے ہو گیا، ہن اساں اتا بیندیاں خبراں نہیں سنی دیاں، جے نیڑے ہومن لگاں توا تو شہاب ثاقب لگ پوندن۔ اللہ فرمائندے والصافات صفا فالزاجرات زجرا فالتالیات ذکرا ان الہکم لواحد۔ رب
السماوات والارض وما بينهما ورب المشارق انا زينا السماء الدنيا بزينة الكواكب وحفظا من كل شيطان مارد لا يسمعون الى الملأ الاعلى ويقذفون من كل جانب دحورا ولهم عذاب واصب الا من خطف الخطفة فاتبعه شهاب ثاقب. ہن او لگن لگ پین، ہن نہیں مسئلہ حل پہ ہوندا اور ٹر پے ملکاں تے شہراں دے اندر پتہ کریے یار کیڑی گل بن گئی ہے، سانو تو خبراں نہیں ملنیاں تے خبراں اتو نہ ملن تے دکان نہیں چلدی. سمجھو دکان سمجھو تساں تو نہیں بنائی بیٹھے ہو نا، دکان نہیں چلتی. ہن ٹر پے کوئی شام گیا، کوئی عراق گیا، کوئی فلسطین گیا، کوئی کدے گیا، ایک جماعت اس پاسے ٹر گئی. صبح دا ٹائم ہے، مکے چو نکلی آندی بدن نخلا دی وادی چو پئی نکل دیے، اتھے آمنہ دا لال نماز پیا پڑھاندا ہے. آقو صلی اللہ علیہ وسلم نماز پڑھدان دے پین، انہاں دے کان آواز آئی تے جنہ آکھیا اوے چپ کرو قرآن پڑھا جا رہا ہے. اذ صرفنا الیک نفرا من الجن یستمعون القرآن فلما حضروه قالوا انصتوا فلما قضي ولوا الى قومهم منذرين يا موسى مصدقا لما بين يديه يهدي الى الحق وإلى طريق مستقيم يا قومنا اے جن پیا دن یا قومنا عجیبوا داعی اللہ. جن بھی پیا دن منو ایک ساڈی قوم من گھنو من لو اس دی گل جیڑا لوگاں نو پیا دعوت دیندا ہے کس دے پاسے، کس دے پاسے؟ وداعیا الی اللہ باذنی وسراجا منیرا. اساں تو ان سراج منیر بنایا ہے. سراج او جڑا چمکنے والا ہے، او مکے دی زمین تے چمکدا ہے تا مکہ چمک پوندا ہے. او اتھوں ٹر کے مدینے وچ ویندا ہے تے مدینے وچ چمکار پے ویندے. او اپنی نگاہاں ابو بکر دے سینے تے لاندا ہے تے ابو بکر دا سینہ ہی نور توحید نال منور ہو ویندا ہے. وسراجا منیرا. کیونکہ بندیالوی صاحب تشریف لے آئے تے زیادہ تہاڈے تے انہاں دے درمیان حائل بھی نہیں رہنا چاہتا. انشاءاللہ زندگی رہی تو وقت کدیں اللہ من تے تہن قرآن و سنت دے مطابق عمل دی توفیق عطا فرمائے. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. ایک وقت بدرود پاک حضور جی آمد اما آمن چلے اما آمن دے کریں کیسا لال ہویا ہے جے حضور بھی ویندے نا واہ بھائی واہ اساں تے تک کہندا ویکھے نہیں شہرن دے پاس کی کہندا کسے دانا حسین و جمال ویکھیا جی ہو جے آمن دا لال ویکھیا
کسے دانا حسین جمال ویکھیا جی ہو جے آمنہ دا لال ویکھیا کسے دانا حسین جمال ویکھیا جی ہو جے آمنہ دا لال ویکھیا رب نے جبریل حکم دیتا ہے جبریل کدی تمہیں آئندہ ویکھا جبریل کی کہندا ہے ازلا تو آج تک پھرے جہان میں ازلا تو آج تک پھرے جہان میں ازلا تو آج تک پھرے جہان میں دنیا تے ویکھے بڑے سونے انسان میں اے ہو جے سونا نہ کوئی بال ویکھیا اے ہو جے سونا نہ کوئی بال ویکھیا جی ہو جے آمنہ دا لال ویکھیا کسے دانا حسین جمال ویکھیا جی ہو جے آمنہ دا لال ویکھیا ساڑھے پسینے چ بدبو آندی نبی دا پسینہ لگ دے ستارے مینو قطرے پسینے دے لگ دے ستارے مینو قطرے پسینے دے لگ دے ستارے مینو قطرے پسینے دے مہک بازاریاں مکے تے مدینے دے تیری خوشبو دا کمال ویکھیا تیری خوشبو دا کمال ویکھیا جی ہو جے آمنہ دا لال ویکھیا کسے دانا حسین جمال ویکھیا جی ہو جے آمنہ دا لال ویکھیا کسے دانا حسین جمال ویکھیا جی ہو جے آمنہ دا لال ویکھیا سنگ دل کول آکے دل ہار بیٹھے نے سنگ دل کول آکے دل ہار بیٹھے نے دلا مجبور ہو کے دل بار بیٹھے نے اگ اتے جلدا بلال ویکھیا اگ اتے جلدا بلال ویکھیا جی ہو جے آمنہ دا لال ویکھیا کسے دانا حسین جمال ویکھیا جی ہو جے آمنہ دا لال ویکھیا اللہ دا نام لئیے مولا دا نام لئیے اللہ دا نام لئیے مولا دا نام لئیے اللہ ہے لا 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 اللہ دا نام لئیے مولا دا نام لئیے اللہ دا نام لئیے مولا دا نام لئیے چڑیوں کی چہکار میں اللہ مسجد کے مینار میں اللہ چڑیوں کی چہکار میں اللہ مسجد کے مینار میں اللہ گونجے اور بازار میں اللہ حیدر کی تلوار میں اللہ چڑیوں کی چہکار میں اللہ مسجد کے مینار میں اللہ حیدر کی تلوار میں اللہ عمر کی جلگار میں اللہ حجر میں اللہ شجر میں اللہ اللہ دا نام لئیے مولا دا نام لئیے اللہ دا نام لئیے مولا دا نام لئیے اللہ ہے لا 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 اللہ ہے لا